اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما وفهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. وقال الله تعالى في مقام آخر فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دی بات. بے شمار اللہ تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے آج ذوالحج دی 19 تاریخ ہے. کل دا جو دن گزرے ہے 18 ذوالحج سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دا دن ہے. بعض روایات اندر 12 دا ذکر آندا ہے، بعض اندر 18 دا ذکر آندا ہے. اس حوالے دے نال
اج دے خطبہ جمعہ اندر انشاءاللہ الرحمن سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر اور شہادت دی بات کریں گے۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا، اور ترمذی اندر حدیث موجود ہے، آقا فرماندے نے ارحم امتی بے امتی ابو بکر، میری امت دے اندر میری امت دے نال سب تو زیادہ شفقت محبت کرنے والا، سب تو زیادہ مہربان، سب تو زیادہ میری امتیاں دے اندر میری امت نل پیار کرنے والا ابو بکر ہے رضی اللہ تعالی عنہ۔ کوشش کرے آجے صحابہ کرام دے خطبات جمعۃ المبارکات انشاءاللہ آن گے، ہر صحابی دے نام دے نال محبت دا اظہار کرنا ہے، پیار دا اظہار کرنا ہے، اور رضی اللہ تعالی عنہ سینے دے زور نال کہنا ہے، کیونکہ نبی دے صحابہ دے دشمن اور نبی دے صحابہ بارے بکواس کرن لگیاں حیا نہیں کر دے، شرم نہیں کر دے، انہاں دیاں زبانہ بے لغام نے، اور انہاں دے رد اندر اسی عظمت صحابہ دا تذکرہ اور چرچا انشاءاللہ کر دے رہاں گے۔ اور بدقسمتی یہ وے المیہ اے وے، جائیے جا کے یہود کو لو پوچھئے، یہودیاں کو لو اس بات دا سوال کیجئے کہ تہاڈی پوری یہودی امت دے اندر سب نالو زیادہ معتبر، سب نالو زیادہ با وفا، سب نالو زیادہ ایمان والے اور شریعت و نبی نال وفا کرنے والے کون سن؟ حیرانگی دی بات ہے، سینے دا زور لا کے پورے اطمینان نال محبت نال ذوق تے شوق نال آندے نے جنہاں نے نبی موسیٰ نال زندگی گزاری ہے، وہ سب نالوں ساڑی امت دے اندر افضل لوگ نے۔ جائیے عیسائیاں کو لو جا کے پوچھئے، وہ جواب دیں دیں جنہاں نے زندگی سیدنا عیسیٰ نال گزاری ہے، وہ سب نالو پاکیزہ لوگ نے، انہاں دیاں زندگیاں، انہاں دی عظمت تے عزت پوری ساڑی امت دے اندر آل ہے۔ جائیے جا کے سکھاں کو لو پوچھئے، وہ آندھنے نے ساڑی ایک گروہ نال زندگی گزاری ہے جڑے انہاں دے قریب سن، وہ ساڑے مذہب اندر ساڑے عقیدے اندر سب تو معتبر لوگ نے، لیکن انتہائی دکھ افسوس دے نال کہنا پہندہ ہے امت محمدیہ اندر کچھ ایسے لوگ موجود نے جدو انہاں نال گل کریے وہ سب نالوں زیادہ نقص نبی دے یاراں وچ کر دیں۔ اس واسطے تسی کم از کم وہ کہندے نا کہ وہ سیدنا یوسف علیہ السلام بازار وچ گئے تے لوگ مال دولت سیم و زر سونا چاندی دے ایک مائی سوتر دی اٹی چکی پھرے، انہاں آکھیا او اماں ایتھے لوگ سونے دے توڑے پری پھر دینے، تو سوتر دی اٹی چکی پھرنی ہے۔ وہ آندھی ہے منو بھی پتہ ہے کہ لبنا منو کچھ نہیں، لیکن کم از کم کل قیامت نو میں یوسف دے خریدارہ اس تے کھڑی ہوں گے نا۔ مقابلہ تے جنہ کرنا ہے، جنہ نے ناموسے صحابہ واسطے لڑنا ہے، اللہ سارے نو توفیق دے، لیکن کم از کم رضی اللہ تعالی عنہ محبت ذوق شوق نال اسی صحابہ دے محبت کرنے والے میں جو کھڑے ہوں گے تے شریعت دا اصول ہے رب نے قانون بنایا ہے انکا مع من احباب، جیدے نال پیار کریں گا قیامت نو سیٹ او دے نال ہی دے چھڑاں گا۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ، غور کیجئے نبی رحمت نے فرمایا میری امتیاں دے اندر، میری امت دے اندر سب تو بہترین امتی جڑا
امت نل پیار کرنے والا شفقت کرنے والا کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. اور فرمایا وَأَشَدُّهُمْ فِي الْأَفِي أَمْرِ اللَّهِ عمر, اور اللہ دے معاملے اندر سب نالو زیادہ سخت اگر ہے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ. فرمایا وَأَصْدَقُهُمْ حَيَاءً عثمان بن عفان, میری امت دے اندر سب نالو زیادہ حیا کرنے والا سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ. وَأَعْلَمُهُمْ بِالْحَلَالِ وَالْحَرَامِ معاذ بن جبل, شریعت حلال و حرام دی سب نالو زیادہ تمیز کرنے والا معاذ بن جبل. وَأَفْرَضُهُمْ زید بن ثابت, فرمایا میری شریعت دی اندر فرائض دا سب نالو زیادہ علم رکھنے والا وہ حضرت زید بن ثابت نے رضی اللہ تعالی عنہ. وَأَقْرَعُوهُمْ عُبَيٌّ, فرمایا میری امت دا سب تو بڑا قاری اگر ویکھنا ہے تے عبی بن کعب رضی اللہ تعالی عنہ, قاری قرآن میری امت دا. فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ أَمِينٌ وَأَمِينُ هَذِهِ الْأُمَّةِ, ابو عبیدہ بن جراح دے بارے نبی رحمت علیہ السلام نے فرمایا ہر امت دا ایک امین ہوندا ہے, میری امت دا امین اللہ نے ابو عبیدہ بن جراح نو بنایا رضی اللہ تعالی عنہم اجمعین. کوشش کروں گا میں انہاں ساریاں دا تذکرہ ایک ایک جمعے کرا, کی خیال ہے؟ انہاں ساریاں نال انشاءاللہ محبت دا اظہار کرا. اے حدیث تو آنو سنا دیا موڈ بن گیا انشاءاللہ. ایک کوشش کریں گے انشاءاللہ ایک ایک صحابی بارے تو آنو میں انہاں دی زندگی دے بارے چند باتاں کرا. آج سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دے حوالے نال بات کرنا چاہنا. کامل الحیاء, کامل الحیاء حضرت عثمان رضی اللہ تعالی عنہ. آمینہ دے لال پاک علیہ السلام دا دروازہ کھٹکایا گیا. مسلم دے اندر حدیث موجود ہے. آمینہ دے لال پاک نے پوچھا کون؟ ابو بکر. فرمایا آ جاؤ. ابو بکر آ گئے, بیٹھے گلاں باتاں کیتیاں چلے گئے. دوبارہ دروازہ کھٹکیا, پوچھا گیا کون؟ عمر. فرمایا آ جاؤ. آئے, گفتگو کیتی, چلے گئے. پھر دروازہ کھٹکیا کون؟ عثمان. نبی رحمت نے فرمایا رک جاؤ. فوری طور پہ نبی رحمت نے اپنی ٹیک چھوڑ دی تھی, پنڈلی دے مبارک تو کپڑا اٹھیا سی, اوپر رکھ لیا, سیدھے ہو کے بیٹھ گئے. فرمایا عثمان آ جاؤ. نبی رحمت کو عثمان آئے, گفتگو کی تھی, چلے گئے. سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ زاکیہ مزکیہ محبوبہ حبیب خدا رضی اللہ تعالی عنہا. آپ سوال کر دیا نے اے سرتاج, ابو بکر بیٹھ آئے تے چلے گئے, عمر آئے تے چلے گئے, تسی اپنے انداز نال بیٹھے رہے. عثمان واری سیدھے ہو کے پنڈلی ڈھانپ کے بیٹھ گئے. وجہ کی ہے, سبب کی ہے. آمینہ دے لال نے فرمایا اے پیاری عائشہ, پہلی بات ہے میں جس انداز نال پنڈلی تو کپڑا اٹھیا ٹیک لا کے بیٹھا سی, ہو سکتا ہے عثمان اندر آندے گل ہی نہ کر پاندے, جس مقصد لی آئے واپس چلے جاندے. اور دوسری بات ہے نہیں ایسا پیاری ہے جدا آسمان دے فرشتے حیا کر دینے, میں محمد دا حیا کیوں نہ کرا, او دا حیا میں محمد کیوں نہ کرا. رضی اللہ تعالی عنہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قربان جاویں. رب العالمین دا قرآن بولیا نبی دے صحابہ بارے اللہ ذوالجلال فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عن اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ اللہ
کون؟ جناب عثمان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نال اتنا پیار کر دے، اتنا پیار کر دے۔ ایک دن آمینہ دے لال پاک علیہ السلام اپنے گھر دے اندر موجود، اپنے گھر دے اندر موجود نے، بھوک لگی ہے، کئی دن گزر گئے نے، کھادا پیتا کچھ نہیں۔ آمینہ دے لال کسے کولوں سوال نہیں کریا کر دے، جگہ دے پیر اٹھے تے مسجد دے اندر چلے گئے، جا کر کے رب اگے سجدے پہ گئے، اللہ پاک دے کولوں کھانے دا سوال کرن لگ پیندے نے۔ انی دیر نو جناب عثمان رضی اللہ تعالی عنہ دا چکر لگا ہے، آکے جناب گھر دے اندر پوچھتے نے ماں جی آمینہ دے لال پاک علیہ السلام کتے نے؟ دسیا جاندہ ہے عثمان کئی دن گزر گئے، آمینہ دے لال نے کھادا کچھ نہیں، جگہ دے پیر نے پیتا کچھ نہیں۔ آمینہ دے لال مسجد دے اندر اپنے رب کولوں مکھان دا سوال کر دے پہنے۔ حضرت عثمان دیاں اکھاں ڈل پئیاں، واپس چلے گئے۔ عثمان آگ لونی ایسیاں دولتانو، عثمان کی کرنا ایسیاں دولتاں۔ آمینہ دے لال پوکتے پیاز دے نال نے، جلدی نال اونٹ لدے ہے، گلہ لدے ہے، جلدی دے نال ایک بکری لئی ہے، کھان پین دا سامان لے ہے۔ آمینہ دے لال پاک علیہ السلام دے کر آ گئے، انہاں دے کر سامان اتارے ہیں، دل دے اندر خیال ہوندہ ہے عثمان کدوں گوشت بننا ہے، عثمان کدوں چکی چلنی، آٹا بننا ہے تے روٹیاں بننی ہیں۔ آمینہ دے لال نو بھوک زیادہ ہے، دوڑے دوڑے واپس گئے، جا کے پکا پکایا کھانا لے کے آئے، لیا کے آمینہ دے لال دا دسترخوان سجا دیتا ہے۔ جگہ دے پیر علیہ السلام اے جناب مسجد چو آئے نا، کھانا دسترخوان تے لگے ہے۔ آمینہ دے لال پاک علیہ السلام کھانے والے ویکھ رہے نے، ماں جی ایسا آمینہ دے لال والے ویکھ رہی نے تے سوالیہ نظر آنے۔ آقا فرماندے نہیں ایسا کیویں ویندی پئی ہے تے سید ایسا ویکھی جا رہی ہے۔ فرمایا مینوں لگدا ہے پوچھنا چاہنی ہے بھلا کھانا کون لے کے آیا؟ نہیں ایسا پیاری ہے عثمان بن کون ہو سکدا ہے جڑا میں محمد دا اینا خیال کردا پھرے۔ اللہ اللہ آمینہ دے لال پاک علیہ السلام نے اپنیاں دو بیٹیاں یکے بعد دیگرے سیدنا عثمان دے نکاح اندر دیتیاں نے، تے ایک بیٹی فوت ہوئی دوجی دا نکاح دیتا ہے، دوسری فوت ہوئی۔ آمینہ دے لال پاک علیہ السلام نے بڑا تاریخی جملہ بولیا، آپ فرماندے نے عثمان میریاں 40 بیٹیاں بھی ہندیاں اینج ایک کر کے دنیا تو جان دی رہندی، میں محمد 40 دا نکاح عثمان نل کردا جاندا۔ اللہ اللہ آئیے ذرا غور کرنا کون جناب عثمان؟ کعبہ رب دی قسم اٹھا کے کہنا آمینہ لال جدو مدینے آئے نے نا، مدینے دے اندر ایک ہی مٹھے پانی دا کنواں ہے، وہ بھی ایک یہودی دے قبضے اندر مول پانی پیا ویچ دائے۔ اللہ میں قربان جاواں، آمینہ دے لال پاک علیہ السلام نے ویکھیا مسلمان پہلے لٹے پھٹے آئے نے، مسلمان پہلے ہی مصیبتاں دے مارے اپنا کاروبار لوٹا کے آ گئے۔ آمینہ دے لال ویکھ دے نے مسلمانہ کول دے پانی خریدن جوگے بھی پیسے کوئی نہیں۔ جگہ دے پیر علیہ السلام نے اپنے مسلمانہ دے اندر اعلان کر دیتا ہے وہ کون ہے جڑا پانی دا کنواں خرید کے مسلمانہ دے نام وقف کر دے تے آپ بھی انجی پانی لے جی میں باقی مسلمان لین گے، سپیشل پروٹوکول کوئی نہیں۔ جگہ دے پیر دا عثمان اٹھیا، جلدی نہ جا کے سودا کیتا ہے، انہیں ایک دن دا کنواں فروخت کر دیتا ہے، یعنی ادھا کنواں۔ آمینہ دے لال نو آ کے دسیا، آقا فرمان دے نے عثمان اللہ نے تیرے نام جنت الاٹ کر دی ہے۔
اللہ اللہ پتہ لگا کہ اگلے دن دا بھی کنواں یہودی ویچنا چاہتا ہے. واقعہ تسی سوندے رہندے ہو تد ڈیٹیل اندر نہیں جا رہے ہیں. مختصر ہے آمینہ دے لال پاک نے فرمایا اگلے دن دا بھی کنواں جڑا خرید کے وقف کرے گا میں محمد نو جنت دی گارنٹی دیاں گا. آمینہ دے لال دا عثمان گیا ہے جا کے خریدیا تے وقف کر دیتا ہے. آمینہ دے لال نے فرمایا میں عثمان تینو جنت دیاں گارنٹیاں دینا ہوں. اور آمینہ دے لال نے ایک دن بیٹھیاں فرماندے نے آقا فرماندے نے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ. آمینہ دے لال ایک ترتیب نہ شروع ہو جاندے نے 10 صحابہ دا نام لیا جنہ دے اندر تیسرے نمبر دے عثمان نو جنتی قرار دیتا ہے. کون جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ؟ آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا مسجد نبوی نمازیاں دے نال تنگ پہ گئی ہے. نمازی زیادہ نے دا سین چھوٹا ہو گیا ہے. کون ایرا نال دا پلاٹ لے کے مسجد دے واسطے وقف کرے گا میں محمد نو جنت دی گارنٹی دیاں گا. آمینہ دے لال نے انی گل کیتی ہے جناب عثمان اٹھے نے فوری طور تے چلے گئے جا کر کے جناب مسجد دا نال دا پلاٹ خریدے ہیں. آمینہ دے لال کو لائے نے آ کے کہنے لگے اللہ دے نبی جی ایلو نال دے پلاٹ دی رجسٹری. آمینہ دے لال نے فرمایا میں تیرے نام رب کو لو جنت دی رجسٹری کروا چھڑی ہے. کون جناب عثمان رضی اللہ تعالی عنہ صدقے جاواں. ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انج کر کے پہاڑ تے کھڑے نے. آمینہ دے لال بھی کھڑے نے. پہاڑ کپ کپایا پہاڑ کمبیا لرزیا ہلیا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے وہ پہاڑ اڈی ماری اور رک جا ٹھہر جا ہلن دی کوشش نہ کر. تینوں نہیں پتا تیرے تے ایک نبی ایک صدیق تے 2 شہید کھڑے نے. شہادت دی گارنٹی بھی دیتی نبی پاک نے زندگی دے اندر. ایک ویلہ ایسا آیا آمینہ دے لال جناب محمد درود ہوڑی پڑھ لیا کرو ہیں کی خیال ہے. ایک کہندے ہیں میں مر جانا ہے تے تسی نہیں کوئی سمجھ لگ دی جناب محمد یار یہ کوئی کہنے والی گل ہے. اکبر بگٹی دا نام سنیا جے وہ کی خیال ہے. مشرف دورے جتنا مشرف دی فیٹ ہوئی سی اکبر بگٹی عام ڈیرے دار آدمی سی نا چودھری بندہ اپنے علاقے دا وڈیرا اینج کر کے او دے چاہ نالیاں دی لین گنا برشے شرشے اگر کہہ دینا لین کھلوتی پہلی اپنے ٹھیڈے چھرے مار کے مر جاؤ تو وہ مر جاندے سن. تو انہوں اندازہ ہے وے اینج کر کے مار دیو تے تر جاؤ. وہ آندے نے اے لو وج گئے چودھری صاحب تسی فرمایا. کنے آکھیا ہے چودھری صاحب تسی فرمایا تسی کہہ دیتا اسی کر دیتا. تو نبی پاک حالاں او انج کریاں خودکشی بھی ہے انج کریاں نجائز بھی ہے انج کریاں حرام بھی ہے اجر بھی کوئی نہیں ثواب بھی کوئی نہیں. میری مکی مدنی سرکار نے فرمایا ہے وہ انج کریاں نا وہ انج کریاں گھر والیاں واسطے مصیبت بھی ہے. اچھی بولو گناہ بھی ہے گھر والیاں واسطے مصیبت بھی ہے. تو میری مکی مدنی سرکار نے فرمایا تسی انج نہیں کرنا تسی مٹھی زبان نہ گج وج کے درود پڑھنا ہے. زندگی دی ہر مشکل آسان نہ ہوئے اور جنت تیرے واسطے انعام نہ ہوئے تو میرا رحمت للعالمین ہوندہ فائدہ کی ہے. تو یار اپا امتی ہیں وضو کر کے بیٹھے ہیں نہا کے بیٹھے ہیں جمعہ پڑھن آ کے بیٹھے ہیں الحمدللہ ثم الحمدللہ. یہ اللہ دی توفیق ہے. مالک کو دعا کریا کر اللہ تیرا پہلے وقت آنا اگر قبول کر لینا اللہ ذوالجلال دی قسمیں اے دے نال دا تینوں دوجا عمل نیکیاں دے کھاتے اندر نہیں ہو لبنا.
یہ تو بڑی بڑی نیکی کرنا ہے، اذان تو پہلے مسجد دے اندر آنا تے درود واری ٹھنڈے نہیں پینا، کہنا نہ پے، اشارہ بھی نہ کرنا پے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک جنگ واسطے اپنے زیاپانوں تیار کر رہے ہیں، فرمایا چندہ لے کے آؤ، چندہ آ رہے ہیں، اللہ اللہ چندہ آ رہے ہیں۔ حضرت عثمان اٹھے نے، اللہ دے نبی جی 100 اونٹ بیما ساز و سامان اور چاہید ہے، اللہ دے نبی جی 100 اونٹ بیما ساز و سامان پتہ کنا بند ہے، کٹو کٹ 15 لاکھ دا، ایک اونٹ دا ساز و سامان دے حساب نا تے انہوں ضرب دے وہاں 100 نال گھر جا کے دیا جے میرے وسو کم پا، غور کرنا تقریباً جناب 100 اونٹ۔ آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا اور چاہید ہے، پھر اٹھے نے سونے 100 اونٹ، آمینہ دلال نے پھر اعلان کیتا ہے، پھر اٹھے 100 اونٹ بیما ساز و سامان، روایات اندر ہوندہ 900 یا 1000 اونٹ دیتا ہے، اللہ دے نبی جی اور حکم کرو اور چاہید ہے، عثمان آندے نے 100 گھوڑا بیما ساز و سامان، آمینہ دلال نے فرمایا عثمان بس کر سامان تے سواریاں بڑیاں ہو گئیاں نے، عثمان منو نقدی چاہی دیئے، نقد روپیہ پیسہ چاہی دے، اللہ اللہ جناب عثمان اٹھ کے چلے گئے، سونے دیاں اشرفیاں چوری پر کے لے کے آئے، لے آئے نا آمینہ دلال منبر تے تشریف فرمانے، لے آ کے چوری دے اندر آمینہ دلال دے لد دیتا جاندہ ہے، جگہ دے پیر علیہ السلام نے انج چوری پکڑی ہوئی ہے، توجہ کرنا تے جگہ دے پیر چوری اندر انج کر کے سچکے اچھار رہنے تے نال بڑا پیارا جملہ بولیا، جاؤ تاریخ اٹھا کے دیکھو اسلام دی، آدم علیہ السلام تو لے گئے آمینہ دلال دی امت تک کسے فرد و بشر نو اعزاز حاصل نہیں ہویا، کسے فرد و بشر نو آفر نہیں ملی، آمینہ دلال نے فرمایا ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، اے عثمان تو نیکیاں کرن والی اخیر کر دیتی ہے، عثمان آج دے بعد کوئی نیکی نام ہی کریں تینوں جنت جان تو کوئی چیز ڈھک ہی نہیں سکتی۔ دو خوبیاں ایسیاں حضرت عثمان دیاں، دو فضیلتاں، میں کہا کرنا آدم علیہ السلام تو لے کے امت محمدیہ تک ایک امت دا ایک فرد دکھایا جائے جے نکاح اندر کسے نبی دیاں 2 بیٹیاں یکے بعد دی گئے، کوئی امتی دکھایا جائے کہ جنوں اس امت دے نبی نے آکھیا ہوئے تو نیکی کر نہ کر آج تو بعد تو آزاد ہے، رب نے جنت الاٹ کر چھڑی ہے، بلکہ ما ذرہ عثمان ما عمل بعد اليوم دا ترجمہ، عثمان آج تو بعد تو جو مرضی کر، آج تو بعد جو مرضی کر، تینوں اللہ والوں ہون پوچھ نہیں ہوئے گی، اے رب نے گرنٹی دے دیتی، لیکن جائیے عثمان نے اس تو بعد نیکی چھوڑی نہیں، نیکی تو منہ موڑیا نہیں، واحد سیدنا عثمان نے 1400 سال گزر گئے، آج بھی انہاں دیا نیکیاں دا اکاؤنٹ سعودیہ اندر کھلیا ہویا ہے، حضرت عثمان دے نام دے
ہوٹل انہاں دے روپے پیسے انہاں دے باغات چوں آج بھی کمائی انہاں دے ہوٹلاں دی آج بھی کمائی وقف للحرمین وقف للہ. آج بھی عثمان دے کھاتے جو رب دے رستے اندر مال جا رہے ہیں, عثمان دے درجات بلند ہوندے جا رہے ہیں. سیدنا عثمان, اللہ سیدنا عثمان دی محبت نصیب فرمائے. سوشل میڈیا تے میرے عثمان دا مذاق اڑایا جا رہے ہیں, اللہ انہاں لائنہ واسطے تو کافی ہو جا جڑے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دل اندر بغض رکھ دینے. اسی انشاءاللہ جب تک زندگی ہے ایسے نصوراں دا تعاقب کرتے رہاں گے اور عظمت عثمان بیان کرتے رہاں گے. سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ. کون عثمان رضی اللہ تعالی عنہ؟ یہ ویکھنا گرنٹی کتنی بھاری دے چھڑی ہے لیکن خوف رب دا دل اندر کن ہے. سیدنا عثمان دے رضی اللہ تعالی عنہ, حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ جدوں بھی قبرستان جو گزر دینے اکھاں ڈول پیندیاں, عثمان رون لگ پیندے, اکھاں برس دیاں حتیٰ کہ روایات دے اندر آندا ہے اینا جگہ تے انج کر کے ہلکے پہ گئے نے, انج آنسواں دے نشان بن گئے نے. اینا روندے جناب عثمان رضی اللہ تعالی عنہ. اللہ پوچھیا گیا عثمان اینا کیوں روندے ہو؟ تواڈے سامنے حشر نسل دا تذکرہ کیتا جاندا ہے, تواڈے سامنے قیامت دیاں گلاں کیتیاں جاندیاں, تواڈے سامنے پل صراط دی گل کیتی جاندی ہے. عثمان تواڈے سامنے جنت تے دوزخ دی گل کیتی جاندی ہے, انج نہیں روندے پھر تسی قبر دے بارے انج کیوں روندے ہو؟ آمینہ دے لال پاک دا فرمان سنایا. عثمان آندے نے میں اللہ دے نبی کو لو پوچھنے ہے قبر آخرت دیاں منزلہ جو پہلی منزل ہے جڑا اے تو کامیاب ہو گیا اللہ نے اگلیاں کامیابیاں مقدر کر دی دیاں نے. جڑا ایتے پھس گیا وہ دیاں اگلیاں منزلاں بڑیاں اوکھیاں نے. وہ قبر نو یاد کریا کر, تو بھی قبرستان میں جا کے کدی رویا کرنا, کدی قبراں والیاں نو ویکھیا کر. اللہ ذوالجلال دی قسم ہے جڑا مر جاندا ہے نا اسی سمجھنے ہیں انہیں ہی مرنا ہے, اسی تے جیندیا رہنا ہے. لوکاں دے مال قبضہ کرن لگیا نہیں ویندے, لوکاں دے مال ہڑپ کرن لگیا نہیں ویندے, حق مارن لگیا نہیں ویندے. اللہ ذوالجلال دی قسم ہے جھوٹ بولن لگیا نہیں ویندے, غیبتاں تے چغلیاں کرن لگیا نہیں ویکھدے. ماں باپ دیاں بے ادبیاں بے نمازیاں دے حالات ویکھ لو جا کے. اللہ ذوالجلال دی قسم برائیاں رچ بس گئیاں نے, برائی ساڈے جسماں تے خون اندر رچ بس گئی ہے. کدی جایا کر قبرستان دا دورہ کریا کر, وہ جاوے قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو تے چھڑ دنیا دے غم شادی نو پڑھو لا الہ الا اللہ. وہ اے تو اکیلے ہو گئے جوڑے نی, کئیاں ماپیاں نے مک موڑے نی, کئیاں ہتھی پتر توڑے نی. پڑھو لا الہ الا اللہ. وہ اے جو قبران دے تیر اچھیرے نے دس تھلے وس دے کیڑے نے, اے کچھ تیرے نے کچھ تیرے نے کچھ میرے نے. یہ تے اجڑ گیا دا ڈیرا اے میرے ویر مسافر, سوچ ذرا اس جگ تے کوئی پھیرا اے. یہ تو نظر بچا کے ٹر چلیے ساڈا گے سفر لمبیرا اے. اللہ کون جناب عثمان رضی اللہ تعالی عنہ, میں قربان جاواں آمینہ
دے لال پاک علیہ الصلوۃ والسلام نے جیدے ہاتھ نو حدیبیہ دے مقام تے اپنا ہاتھ قرار دیتا ہے تے رب العالمین دا قرآن بولیا فرمایا ید اللہ فوق ایدیہم، فرمایا اے نبی جی نیچے تیرا ہاتھ ہے، اوپر تیرے صحابہ دا ہاتھ ہے، انہاں دے ہاتھاں تے میں رب دا ہاتھ ہے، اور ہاتھ تیرے تے جو ہاتھ رکھ اے محبوب پیارے اوپر انہاں دے ہاتھ ساڈا اے سارے ہی سانو پیارے۔ کون؟ جناب عثمان رضی اللہ تعالی عنہ جدوں حدیبیہ دے مقام تے روکیا گیا نا، آمینہ دے لال نے سفیر بنا کے بھیجیا، مکے والے کہنے لگے عثمان او بیت اللہ دیاں چابیاں للہ، جنہ جی کر دے بیت اللہ دا طواف کر لے، جنہ جی کر دے رج رج کے صفا مروہ دی صحیح کر لے، عثمان او حجر اسود دی بوسے لے لے، عثمان مقام ابراہیم تے نفل پڑھ لے، عثمان جنہ جی کر دے زمزم دا پانی پی لے، عثمان جنہ جی کر دے بیت اللہ دے اندر وقت گزار لے، عثمان تینوں ڈکن والا کوئی نہیں، پر اسی تیرے نبی نو مکے نہیں ہو آن دینا، میرے عثمان دیاں ڈھکرا نکل جان دیا نے، او ظالمو تسی کی سمجھ دے ہو، عثمان دی وفا نو ٹیسٹ اللہ دیتا جے، کعبے دے رب دی قسمیں تسی آندے ہو بیت اللہ دا طواف کرنا، بیت اللہ دا نفل پڑھنا، صفا مروہ دی صحیح کرا، میں حجر اسود نو چوملا، میں بیت اللہ دی اندر جا کے بہ جاواں، اللہ ذوالجلال دی قسمیں جو ہو ہی نہیں سکدا کہ آمینہ دے لال حدیبیہ دے مقام دے تے عثمان تے بیت اللہ دے چکر کردہ پھرے، اللہ دی قسم اٹھا کے کہنا وا جدوں تک آمینہ دے لال بیت اللہ دا چکر نہیں لان گے عثمان اے دے وال ویکھنا بھی گوارا نہیں کردا۔ کون؟ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ۔ آمینہ دے لال نے فتنیاں دے دور دی بات کی دی ہے، آقا فرما دے نے ایک وقت آئے گا فتنیاں دے دور اندر، او جڑا بندہ تریا جاندہ چادر لپیٹ کے وہ بندہ جنتی ہے اور وہ بندہ حق تے ہوئے گا۔ اللہ اللہ حضرت جناب مرہ بن کعب آندے نے میں جلدی نہ آمینہ دے لال کو لو اٹھیا تے دوڑیا جا کے ویکھاں تے صحیح نہ بندہ کون ہے، دیکھے آتے جناب عثمان نے اینڈ کر کے منہ آمینہ دے لال والے کیتا، اللہ دے نبی جی ایس بندے دی گل کر دے ہو، آقا نے فرمایا ہاں ہاں اے میرا عثمان حق تے ہوئے گا۔ کون؟ جناب عثمان رضی اللہ تعالی عنہ۔ اللہ ذوالجلال دی مرضیاں آمینہ دلال نے اپنے مرض الموت دے اندر فرمایا عثمان ایک وقت آن والا ہے، اللہ نے تینوں خلات خلافت پہنانی ہے، عثمان لوکاں اتارن دیاں کوششاں کرنیاں نہیں، عثمان اتاری نا، اللہ اللہ وہ بھی وقت آیا نا جناب عثمان نو خلافت دا اللہ ذوالجلال نے تاج پہنا دیتا ہے، لوگ اتارنا چاہتے نے مسلمانہ دی حکومت دی مضبوطی وے کے سبائی تے بلوائی اس خلافت دی کمیل نو اتارنا چاہتے نے۔ عبداللہ بن سبا دی پارٹی یمن دی اندر مقام صنعا تو یہ نکلے ہے تے چل دیاں ظاہری مسلمان بن کے انہیں اپنی تحریک چلائی ہے، بصرہ جاندہ ہے، کوفے جاندہ ہے، شام جاندہ ہے، مصر جاندہ ہے، انہیں نال لوگاں نو لے آئے حج دا بہانہ کر کے لوگ مکے جا رہے ہیں، انہیں آکے مدینے جناب عثمان دے کانو کیرا پا لے آئے تے آکے مطالبہ ایک کوئی ہے عثمان
یا خلافت چھڈ دے یا قتل ہون واسطے تیار ہو جا. میرے عثمان تے مسجد نبوی دے دروازے بند کر دیتے جاندے نے, خطبہ دیندے یا منبر تو اتار لیا جاندا ہے, مصلی نبوی کھولیا جاندا ہے, گھر دے اندر بند کر دیتا جاندا ہے. جناب عثمان آندے نے مینوں آمینہ دے لال نے دسیا خلافت دی قمیض میں نہیں اتارنی. رہی گل قتل کرن دی, او دیاں تین وجوہات ہویا کر دیا نے, انہاں تیناں چوں اگر کوئی ہے وے تے میرے نال گل کرو. ایک وجہ اے وے کوئی بندہ اسلام تو مرتد ہو جائے قتل کر دیتا جاندا ہے, او کوئی شادی شدہ زانی ہوئے قتل کر دیتا جاندا ہے, کوئی کسی مسلمان دا قاتل ہوئے قتل کر دیتا جاندا ہے. اور میرے تے کوئی ایلیگیشن تے لاؤ, کوئی کیس مقدمہ تے لے کے آؤ, نہیں عثمان کک بھی نہیں, اسی تینوں مارنا چاہنے ہیں. اللہ اللہ جناب عثمان رضی اللہ تعالی عنہ یہ جناب ویندے نے گھیرا تنگ ہوندا جاندا ہے. بعض روایات دے اندر آوندا ہے انہاں ظالماں نے تو پانی بند کیتا نا, حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی اپنے دوواں شہزادیاں نو حضرت حسن تے حسین نو لے کے آئے. انہاں نے لیا کے مقام دے اوتے پیرے تے کھڑیا کر دیتا ہے. پانی لے کے آن والے آوندے یہ رستے دے اندر مشکیزے پاڑ دیندے نے. اللہ اللہ میں قربان جاواں, جناب عثمان تے پانی بند کر دیتا جاندا ہے. 40 دن واسطے پانی بند ہے. ایتے ایک بکواس کرن والا کردا ہے اے جی عثمان دے گھر وچ بڑے کنویں سن, ایویں آندے نے پانی بند کر دیتا ہے. اوے وقت تے موقع ہوندا کنویں چلدے ہوندے, او تیرے جیسے نلائق نو او دے اندر ڈبکیاں دے دے مار دے. او ظالما حضرت عثمان دے گھر ہی نہیں کئیاں گھراں دے اندر کنویں سن, پر پانی نو منہ لگدا نہیں سی لگدا. میرے رومہ خریدن دی ضرورت کی سی اگر انہیں کنویں جگہ جگہ اس کام لئی موجود ہوندے. حضرت عثمان رضی اللہ استعمال پانی ہو جاندا جی, لیکن کڑوا انہاں کے ہونٹاں نو نہیں لگدا, منہ دے اندر خرابی میدے دے اندر جناب زخم پیدا کر دیندا. حضرت جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ یہ جناب مسلمان آئے نے, عثمان جی اجازتاں دیو انہاں ظالماں دی اٹ نہ اٹ وجہ دئیے. اور نبی دے مدینے نال پیار اینا ہے, کہن لگے میں اپنی جان دا نظرانہ پیش کر سکنا وا, پر مدینے دے اندر اس سونے شہر اندر نبی دے گوان اندر عثمان خون ریزی گوارا ہی نہیں کردا. اللہ اللہ مینوں مدینے دی حرمت دا بڑا خیال ہے, یہ تے میری وجہ تو تلوار چلے عثمان نو گوارا نہیں. ایک دن نینج کر کے بالکونی اندر آ گئے, آ کے کہنے لگے لوگو تواڈے نال گل کرنا چاہنا, کیا میں اوہی عثمان نہیں؟ آمینہ دلال نے فرمایا مسجد دے نال دا پلاٹ خرید جنت دینا وا, تانوں رب دا واسطہ رب نو گواہ بنا کے دسیا جے, کیا میں نہیں خریدیا؟ عثمان تو ہی خریدیا. فرمایا ہوتے نماز کیوں نہیں پڑھن دیندے؟ منو دسو میرے روماں دے حوالے نال نبی نے 2 مرتبہ جنت دیاں گارنٹیاں دتیاں یا نہیں دتیاں؟ عثمان گل انجی ہے. فرمایا پانی کیوں نہیں پین دیندے؟ منو جیسے اسرا ویلے نبی پاک نے 12-13 وری جنت دیاں گارنٹیاں دتیاں یا نہیں دتیاں؟ عثمان دتیاں نے. منو پھر جناب اترن کیوں نہیں دیندے؟ میری جان دی رہائی تے خلاصی کیوں نہیں کر دے؟ آپ فرمان دے نے دسو منو نبی نے بیرے سبیل دے جنت دی گرنٹی دیتی, شہادت دی گرنٹی دیتی یا نہیں دیتی؟ عثمان دیتی ہے. فرمایا پھر کیوں تسی شہادت دے درپے ہو گئے ہو؟ انہاں کیا ساریاں گلاں ٹھیک نے, کئیاں دے دل نرم پہ گئے, پر اشتر نخعی نامی بندہ اٹھیا, انہیں کہہ دیا گلاں دے اندر نہ آیا جے, اسی انہوں نہیں چھڑنا. جناب عثمان نے دوبارہ گفتگو کی تھی, نہ سنی کوئی نہیں. 40 دن گزر گئے نے بھوکیاں پیاسیاں. اللہ اللہ جناب عثمان نیت نہ روزہ رکھ دینے, نیت نہ افطار کر دیندے نے, نمک مل دے تے چٹ کے افطار کر دیندے نے. پوچھن والے پوچھیا عثمان بھوک نہیں لگ دی؟ عثمان پیاس نہیں لگ دی؟ فرمایا بھوک بھی لگ دی ہے پیاس بھی لگ دی ہے, جدو لگ دی ہے میں رب دا قرآن پڑھنا. اللہ بھوک تے پیاس دور کر دیندے نے.
اللہ اللہ ایک دن رات ستے نے صبح جناب بلکہ فجر تو بعد اچانک نیند آ گئی اچانک نیند آئی آمینہ دے لال نہ خواب اندر ملاقاتاں ہوئی ہیں ایک پاسے جناب ابو بکر ایک پاسے جناب عمر نے آمینہ دے لال نے فرمایا عثمان تکلیفہ کٹن والی اخیر ہو گئی ہے عثمان دکھ برداشت کرن والی اخیر ہو گئی ہے روزے دی حالت دے اندر عثمان نہ ظالمہ ظلم دی اخیر کر دیتی ہے عثمان میں محمد تینو دعوت دینا وا آج دا روزہ تو ساڑے نال جنت دے اندر افطار کرے گا کون جناب عثمان رضی اللہ تعالی عنہ اج پہلا سپارہ کھولیا قرآن پڑھنا شروع کر دیتا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون ان الذین کفروا سواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون جناب عثمان قرآن پاک دیا تلاوتاں کر دے اے قرآن دے اس پہلے پارے دے آخر دے پہنچے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ ان ظالمہ کندہ ٹپیاں میرے عثمان تے حملہ کر دیندے نے آندن فاندن میرے عثمان نو شہید کر دیتا جاندہ ہے جناب عثمان دے جسم چو خون دا پوارا چل دے تے قرآن دی ایسے آتے آکے نشان پا دیندہ ہے قرآن دی اس آیت آگے خون دیکھ دائے اور میرے عثمان اپنی جان آفرین دے حوالے کر دیں دینے اللہ اللہ کون جناب عثمان رب العالمین نے شہادت دا تذکرہ کر دیا فرمایا میرے رستے اندر شہید ہو جائے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أحياء عند ربهم يرزقون کہتے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ جناب عثمان اللہ ذوالجلال دی قسم اٹھا کے گئی بڑے بڑے دنیا تو شہید ہوئے نے وہ کسے دی شہادت دا میں جناب گواہی بدل دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی جتے خون گرے ہے احد دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی خیبر تے خندق دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی فلسطین دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی کشمیر دا میدان دے گا عثمان تیری عظمت تے عزت تو قربان جاوا اور تیری شہادت دی گواہی دنیا تے کوئی میدان نہیں دے گا تیری شہادت دی گواہی رب دا قرآن دے گا کروڑوں کروڑ بار رضی اللہ تعالی عنہ اللہ جتھے تیرا عثمان لیٹے وہ دی قبر تے کروڑ رحمت دی برخہ نازل فرما اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق